ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ امید کراں گا کہ تسی ہووو گے ٹھیک۔ اج دا گھینٹ، فریش تے ودھیا جیہا ولاگ کرنے آں سٹارٹ ڈیرے توں ہی۔ اسی دھون آئے آں گڈی تے ساڈے نال جیہڑی ہستی موجود نیں، اوہ چیک کرو، معاذ صاحب نیں۔ معاذ صاحب نے سانوں ویہندیاں ہی جیہڑا نا اوہ رونا شروع کر دتا اے۔ تے معاذ صاحب نوں اسی لے کے آئے آں ڈیرے تے۔ دھپ ہیر کران ڈئی اے، گرمی ہیر کران ڈئی اے، گرمی آئی کونی اے، پر گرمی لگن ڈئی اے بہت ہی زیادہ۔ تے معاذ صاحب جیہڑے نیں اوہ آرام نہیں کرن ڈئے اے، آہندے نیں سانوں باہر لے کے چلو، ڈیرے تے لے کے چلو۔ تے اسی اوہناں نوں وی نال لے آئے آں۔ تے ہن اوہ نہ ہووے کتے اسی گڈی دھون لگیے، ساڈے کپڑے گندے ہون تے ایہہ چوہدری صاحب جیہڑا نا رونا شروع کر دین کہ ماں کول جانا وے۔ اجے تے پہرا جیہڑا نا اوہ ٹھنڈا وے۔ استاد ہوری بولن نہیں ڈئے ہے تے ٹرائی پوڈ ایہناں دے اگے دھرے آ وے کہ کھیڈدے کھوڈدے رہن۔ تے ہن دھونے آں گڈی۔ صاحب، میں تے شیری جیہڑا نا اوہ دھون لگے آں گڈی۔ گڈی کافی زیادہ گندی ہو گئی تے اسی گڈی دا ذرا نا کوئی حساب کتاب لا لئیے، گڈی نوں چمکا لئیے۔ معاذ صاحب ساڈا ساتھ دین گے۔ معاذ نوں بہانے آں ایتھے چھاویں۔ دھپ جیہڑی اج ہیر کران ڈئی اے، گرمی بہت ہی زیادہ اے۔ تے جیہڑا نا ایتھے منجی کھلارو، احسن صاحب، ایتھے منجی لاؤ تے معاذ صاحب نوں بہائیے اتے، تاں کہ گرمی نہ لگے استاد ہوراں نوں۔ استاد ہوری راضی نیں، بھاویں دھپے بہاؤ تے بھاویں چھاویں بہاؤ، استاد ہوری راضی نیں۔ تے اسی دھون لگے آں گڈی، معاذ نوں بہانے آں اوہ منجی تے، منجی ایہناں دی۔ اے شاباش جی، معاذ صاحب بہہ گئے نیں منجی تے۔ تے ہن اسی جیہڑا نا گڈی دھو دھو لئیے تے تسی نا ایہہ گڈی دے کچھ سینیمیٹک شاٹس چیک کرو، جیہڑے کہ تہانوں بہت ہی زیادہ سوہنے لگن گے۔ Es el sueño el motor, son las metas a alcanzar. S time گڈی دی حالت جیہڑی اے نا، اوہ چیک کرو۔ اینی گندی نہیں ہوئی، پر ساڈے مطابق جیہو جیہی اسی گڈی چلانے آں، گڈی کافی زیادہ گندی ہوئی اے۔ تے ہن گڈی نوں دھونے آں ذرا، لشک مشک کرنی اے گڈی دے نال۔ تے چیک کرو، ایہدے ٹائر چیک کرو۔ Es el sueño el motor, son las metas a alcanzar. Siempre hay que descubrir la manera de vivir. Este lugar, esta tierra, tiene tanto que ofrecer. جس چیز دا سانوں ڈر سی نا، بالکل اوہی چیز ہون ڈئی اے کہ معاذ صاحب رون نہ ڈے پن۔ تے معاذ صاحب جیہڑے نیں اوہ رون ڈے پئے نیں کہ مینوں گھر چھڈ کے آؤ یا مینوں لے کے پھرو۔ ایہہ مٹھا جیہا نا گون گون وی گاندے نیں، مثلاً کہ گون وی گا لیندے نیں کدے کدے۔ ایہہ رون ڈئے نیں ہن کہ مینوں تسی نا گھر چھڈو یا تے فیر مینوں چکو۔ تے اسی ایہناں نوں چک کے ذرا مجھ دے کول دا پھیرا لوانے آں۔ شیری صاحب جیہڑے نیں اوہ گڈی دھون ڈئے نیں اپنی، تے اسی مجھ وکھائیے ایہناں نوں۔ مجھ، اوہ مجھ، وہ بیفیلو، چھوٹی بیفیلو، اس سے بھی چھوٹی بیفیلو، بیفیلو ہی بیفیلو۔ ری ایکشن ویکھو منڈے دا۔ اوہ تے استاد ہوری دھون لگے نیں اپنی گڈی، تے گرمی بہت ہی زیادہ لگن ڈئی اج۔ تے میں تے معاذ نوں آہنا، اپنیاں جیہڑیاں ڈبل شرٹاں پائیاں نیں نا، اوہ ڈبل شرٹاں لاہ۔ تے بہہ گئے نیں ڈھوکے دی پارچی دے وچ۔ کوئی وی ایہنوں نواں کم دسو گے نا، جیہدے چ کوئی مثلاً کہ اوتر پونا ہووے، کوئی بھیڑا کم ہووے، اوہدے چ ایہہ بڑا ہی راضی رہے گا۔ اک ایہہ تے اک ارتضیٰ۔ تے ہن میں پارچی دے وچ بہایا وے، جیہدے وچ اپنا ردا شدا لائی دا، تے اوہ چیک کرو، بڑا راضی اے۔ ایہنوں میں سٹالے دے وچ نہ بہاواں۔ ہاں، شیر۔ کوئی وی نواں کم ایہنوں دسو گے نا، کوئی وی نواں کم اے، اوہدے چ چوہدری صاحب بڑا راضی رہن گے، بڑے خوش رہن گے کہ چلو کوئی نہ کوئی بھیڑا کم سکھن لئی لبھدا پیا ہووے۔ پیا لیندا اے، جیہدی وجہ توں جنے وی ساڈے آسے پاسے پیٹر نیں، اوہ سارے دے سارے چلن ڈئے نیں، جیہدے کر کے کافی زیادہ جیہڑا نا اوہ آوازاں ہون ڈئیاں نیں۔ چیک کرو پیٹراں دیاں۔ اوہ ایس پاسے آ نہر دے کول وی اک پیٹر چلن ڈیا۔ اوس توں بعد ایہہ ایتھے آ جیہڑا بوٹا نہیں پیا وڈا لبھدا، ایہدے کول وی پیٹر اک چلن ڈیا وے۔ نہیں جی، بڑے ترلے منت کیتے نیں کہ ایہنوں ایتھے رہیا، ایتھے بہیا، ایتھے کھلویا، بٹ چوہدری صاحب نہیں منن ڈئے، آہندے نیں گھر ای چلو یا مینوں لے کے پھرو۔ تے ہن شیری صاحب نوں آکھیا کہ تسی اوہی اپنی گڈی دھووو، اسی ایہنوں چھڈ آئیے تے اپنا ایہنوں چھڈ کے تے فیر آؤندے آں۔ امید کراں گے کہ ولاگ تہانوں آیا ہوئے گا پسند۔ تے گڈی چیک کرو، میرا ڈیرے تے جان نہیں ہویا ہے باہر چوں۔ تے گڈی چیک کرو کیویں لچکاں پئی ماردی اے، ساری دی ساری گڈی نکے نے ہی دھوتی اے۔ ایہہ گڈی بیسیکلی ہے ہی اوہدی اے، اوہی کالج لے کے جاندا، اوہنوں ہی کالج لے کے جان واسطے دتی اے۔ تے چیک کرو ماشاءاللہ کیویں اوہنے سانبھ کیتی اے۔ بدل ہووے یا نہ ہووے، گڈی باہر نکلے یا نہ نکلے، اوہنے تناں دناں بعد گڈی آپ ای دھونی ہوندی اے۔ تے گڈی دی لک چیک کرو، کوئی بندہ نہیں کہہ سکدا کہ گڈی جیہڑی اے اوہ میں 18 ماڈل اے۔ چیک کرو کیویں اوہنے سانبھ کیتی اے۔ اشارے چیک کرو نیں، VIP قسم دے اوہنے اشارے لوائے نیں۔ تہانوں اشارے بال کے چیک کروائیے۔ چیک کرو اشارے تے، VIP قسم دے اوہنے اشارے لوائے نیں۔ تے پوری اوہنے نا پروٹوکول دے نال جیہڑی اے نا اوہ گڈی رکھی اے۔ چیک کرو ماشاءاللہ۔ ایہہ سی اج دا ولاگ۔ امید کراں گے کہ ولاگ تہانوں آیا ہوئے گا پسند۔ ولاگ پسند آیا تے اگے شیئر ضرور کرو۔ چینل نوں سبسکرائب نہیں کیتا تے چینل نوں کرو سبسکرائب، تے جے فیس بک تے ویکھن ڈئے ہو تے اگے شیئر کرو۔ ملنے آں تہانوں انشاءاللہ نیکسٹ ولاگ تے۔ رب راکھا۔